بسم اللہ الرحمن الرحیم۔ کل ڈرامہ ہون جا رہیا الیکشن دا، تے تہانوں پتہ جتنا کنے وے اور کنے جتانا اے کنوں۔ تے بہرحال سانوں بچپن چ دسیا گیا سی، تسی پاکستانی اور مسلمان ہو، تسی پنجابی نہیں، تہاڈی زبان گھٹیا اے، تہاڈی پہچان گھٹیا اے۔ اوہدا نتیجہ ایہہ نکلیا، لاہور دے اتے اوہ جیہڑے اردو والے قابض سن نا، اوہناں نے شکرگڑھ والیاں دے لہجے دا مذاق اڈایا، اوہناں پنڈی والیاں دا اڈایا، جھنگ والیاں دا اڈایا، ملتان والیاں دا اڈایا۔ اوہدی وجہ توں پورا پنجاب آپس چ اک دوجے دا مذاق اڈان لگ گیا۔ تے جے پنجابی ساڈی زبان جدوں پاکستان بنیا سی، اودوں لازمی کر دتی جاندی نا، سارے شاعراں نوں، ساڈے بابے فرید مٹھن کوٹ والے توں لے کے میاں محمد بخش تک، تے بابے فرید پاک پتن والیاں توں حضرت سلطان باہو، سارے سانوں پڑھائے جاندے نا، تے اج ساڈا پنجاب وی مضبوط ہوندا تے لوک اک دوجے دا مذاق نہ اڈاندے لہجیاں دی بنیاد تے۔ حالانکہ سانوں اک دوجے دی، پنجاب دے اک کنڈے توں میں گل کرنا، مینوں مظفرگڑھ توں کال آئی سی منڈے دی، اک دی ڈی جی خان توں کال آئی سی، یار مینوں سب دی سمجھ آؤندی اے، تسی مینوں آہندے ہو کہ اوہ میری زبان ہی نہیں، اوہ میری قوم ہی نہیں۔ خیر، اوہ تے سانوں ایہناں بچپن چ پڑھایا سی، اوہدے تے میں اک نظم لکھی سی۔ عمران خان نال وی اک گلہ اے کہ ساڈے پنجاب نوں تروڑن دی اوہ گل کردا اے، کے پی کے نوں تروڑن دی کوئی نہیں گل کردا، سندھ نوں تروڑن دی کوئی نہیں گل کردا، بلوچستان نوں زبان دی بنیاد تے تقسیم کرن دی گل نہیں کردے، آ جا کے پنجاب نوں ایہہ تروڑدے نیں۔ بہرحال، فیر وی پاکستان چ لسانی کمیشن بننا چاہیدا، جیہڑا زباناں دی جیہڑا نا سائنسی بنیاد تے حد بندی کیتی جائے کہ کیہڑی زبان دی حدود کتھے تک نیں، اور اوہدے چ کسے دے نال ناانصافی نہ ہوئے۔ جو پرانے انگریز رائٹراں نے لکھیا یا جو جدید لسانیات دے ماہر نیں، جیویں نوم چومسکی اے، اوہناں دیاں جیہڑیاں تحقیقات نیں، اوہناں توں رہنمائی لے کے اور اپنی عقل استعمال کر کے تے انصاف دی بنیاد تے پاکستان دی لسانی حد بندی کیتی جائے، تاکہ ساریاں زباناں نوں پھلن پھلن دا، ماں بولیاں نوں موقع ملے۔ لیکن پاکستان دے اتے صرف انگلش اور اردو مافیا قابض اے، جنہاں دا اکو ہی ٹارگٹ اے کہ ساریاں زباناں ختم کر کے پاکستان نوں انگلش دا غلام بنایا جائے اور اردو دا غلام بنایا جائے۔ تے اوہ آہندے نیں ایہدے نال مضبوطی ہوئے گی، حالانکہ ایہدے نال اسی کمزور ہو رہے ہاں، 75 سال توں کمزور ہو رہے ہاں۔ جدوں ساڈیاں ساریاں زباناں نوں اکو جنی عزت ملے گی، اسی مضبوط ہوواں گے۔ خیر، میری اک پنجابی نظم سی ایسے گل تے ہی کہ نہ پت نہ، توں پنجابی نہیں، تیتھوں پاکستان نوں خطرہ اے۔ یعنی جے پنجابی پڑھائی گئی تے پاکستان ٹٹ جائے گا۔ نہ پت نہ، توں پنجابی نہیں، تیتھوں پاکستان نوں خطرہ اے۔ جیہڑا غالب، مومن، میر توں نہیں، باہو سلطان توں خطرہ اے۔ غالب، مومن، میر پڑھاؤ، کوئی خطرہ نہیں، باہو سلطان پڑھایا تے ملک ٹٹ جانا اے۔ انگلستان توں خطرہ نہیں، بلوچستان توں خطرہ اے۔ انگلش پڑھاؤ، کوئی رولا نہیں، تے جے بلوچستان توں خطرہ اے، اوہ سانوں ڈرایا ایہناں نے کہ جے تسی جیہڑا نا، بچپن چ ہی ڈرے ساں یار، اج وی ڈرے، بلوچستان علیحدہ ہو جانا۔ کوئی نہیں ہونا، ٹینشن نہ لو، نہیں علیحدہ ہوندا۔ اچھا، لہٰذا سانوں گالاں پنجابیاں نوں پئی جانیاں نیں، اسی جواب نہیں دینا۔ جیہڑا بلوچ یا پشتون قوم پرست سانوں گال کڈھے گا، اسی گال نہیں کڈھاں گے، لیکن اسی دلیل دے نال اوہناں دا جھوٹ ثابت کراں گے۔ اچھا، انگلستان توں خطرہ نہیں، بلوچستان توں خطرہ اے۔ چوراں تے لٹیریاں توں نہیں، بس کپتان توں خطرہ اے۔ عمران خان نوں میں پسند کرنا اوہدی ایمانداری دی وجہ توں، لیکن ایہہ میں پنجاب دے جیہڑا تروڑن دی گل کردا اے، جے بناواں گے سرائیکی صوبہ، میں اوہدے چ حق چ نہیں ہے۔ تے میاں صاحب تے اپنی جہالت دی وجہ توں مینوں پسند نہیں ہے۔ اگلے دن شہباز شریف کہہ رہیا سی، میں چاہتا ہوں لڑکے پڑھ کے باہر جائیں۔ او یار، تعلیم دا مقصد ہوندا اے اپنا ملک سنوارنا، کہ تسی تعلیم ایس واسطے دے رہے ہو کہ باہر جا کے اسی مزدوریاں کریے؟ ایہہ ویژن اے اوس شہباز شریف دا جیہڑا ایہناں نے جھوٹا دسیا، شہباز سپیڈ، شہباز فلان، شہباز ڈھمکان۔ اچھا، اس توں بعد اے جی، جھوٹیاں دے اس دیس دے وچ جیہڑا بندہ سچ بولے گا، اوہدی جان نوں خطرہ اے۔ میری قوم جھوٹی نہیں، جھوٹے قابض نیں ساڈی قوم دے اتے۔ تے جیہڑا بندہ سچ بولدا اے، اوہنوں چک کے مار چھڈدے نیں۔ لیکن جے اسی بولاں گے، زیادہ بندے سچ بولن گے نا، تے فیر ایہہ سانوں چک نہیں سکن گے، تھوڑے بولن گے۔ تے اک سویرے الیکشن اے تے میں ایہی چاہواں گا عمران خان نوں ووٹ پاؤ۔ تے عمران خان دے سپورٹراں نوں ایہہ چاہواں گا کہ صرف پنجاب دی ونڈ نہ کرو، ایہہ ساڈے نال تسی زیادتی کر رہے ہو۔ پورے ملک دے نال تسی لسانی کمیشن بناؤ، جیہڑی سائنسی بنیاداں تے جیہڑی زبان جتھے تک اوہدی حدود ثابت ہوئے۔ تسی فیر جے پنجاب نوں ونڈو گے، بلوچستان، سندھ، کے پی کے سارے ونڈے جان گے، برابر دے ونڈ کے سب نوں اکو جنے حقوق دیو۔